وہ لٹیا گیا، ماریا گیا، ماں دی بد دعا تو بچ جاؤ۔ وہ جریج ولی رحمت اللہ تعالی علیہ بڑا اللہ دا ولی سی، بڑا بزرگ سی، تے اپنے علاقے چو باہر جا کے عبادت گاہ بنائیے، اوتھے اللہ دی بات کر دے، تے ماں دا دل کیتا پتر نو مل کے آواں، ملن واسطے گئی، جا کے دروازہ کھٹکھٹایا، جریج میں تیری ماں تینوں ملن واسطے آئی ہیں۔ حضرت جریج نماز مصروف سن، اگو جواب نہیں دیتا تے ماں چلی گئی۔ پھر تھوڑا دن بعد ماں آئی، پھر نماز مصروف سن، کوئی جواب نہیں دیتا، ماں پھر چلی گئی۔ تیجی دفعہ ماں پھر آئی ملن واسطے، تے حضرت جریج ولی عبادت مصروف سن، تے ماں نے جانیا پھر ایک بد دعا دیتی، جریج انی دیر تک تینوں موت نہ آئے جنی دیر تک تو کسی زانیہ عورت دا منہ نہ ویکھ لیں، کسی بدکارہ عورت دا منہ نہ ویکھ، تینوں موت نہ آئے۔ ماں دی بد دعا، ماں دی دعا